Kadbaja kata chuse kati baj mein ni law mein او کڈبج زیج یدی کڈبج بہت دن سے آزک بہترین مشور تیت مشور دن میں کڈبج مگر سیگا سدا بڑا عمل کر مشورے چین باز ان کے ایک ای آسم میں سے ون میں کجلڑ مانوس میں از تیتی کرن یو تا بیس خوش کر جانی حساب چلن سیکو تو میں کرے بول باچ دب کڈبج شکر چے خود صابن سی چنات سوشل میڈیاز پہ کٹبچا سے اس لوکن پرچیت پت گاس تے کھیون میں تے کرن تے لٹ تے گل ناؤں نا ساری چھونا دیت کے مگر اڑن چو کام یہ تے خود صاحبن تھمت کٹبچ باقین وہ جن بسیم کیا کام جو کرن تے ہوں جو یہ کام ہم کیا کام جو کرن تے یلی دیم کٹبچا وچھن چو او باقی جو کام کرن پازی گاسن چو بیا کام تے من شروع یہ کیا آزی جو کام کرن کڈبج اصلی عدالت کا سزا وچھن اتی سوشل میڈیا پر چھو لگن جج تے چھپانے وکیل تے چھپانے صرف چھنا تے سنی دیول نظر گا سنگے مطلب تاریخ چھنا گیا اچھو اتی پھٹافٹ فاصلے تاریخ چھنا تے علاج کیا چھو بس آت چھنا کہاں علاج کڈبج ای چھو گمت میں لا علاج بیمار ای چھو لاک میں وارے گھور وانی کہاں حاصل کا تمیز دا پہ نیر سیچ شور کھوران خاطر چیت کم جانان کڈبج آس وہراوی داسن بیت سی کے کرے کڈبج بناویت سوشل میڈیا پر چیون دے اکاؤنٹ تک مگر آگ چیز کرے جسم آس جونی مگر بہت تھوے پہ بیاری ہوں بینک اکاؤنٹ چھنے پروائی چھنے سوشل میڈیا اکاؤنٹ کا سے آسن تباجی دوانی سوشل میڈیا تک اپلائی چھ کڈبج بجاتے رہو